السلام علیکم، کیا حال ہے؟ سے ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے۔ میں شعیب الطاف، تو تسیں دے پے یوٹیوب چینل یا فیس بک پیج شعیب الطاف نیچ آفیشل۔ تسیں امید کرنے ساری سنگت خیر خیریت نال، اللہ سی ساری سنگت کو وستہ رکھے، آباد رکھے۔ سنگت گال ہے میں اج اسا مروے دے پے سے ہندے وانے دی فصل دے وچ روٹر، وانے دی فصل دے وچ دو طرفا مطلب واڑ ہوندن، اک ہوندے نالی والا تے بی ہوندے کھیلے والا۔ تو یہ نالی والے واڑ ہیں، نالی دے وچ اے والا اساں روٹر والے بھائی دی منت کر رہے، اساں روٹر والے کو منگوایا سی، تو یہ نالی والے واڑ دے وچ روٹر لگدا پے۔ تسیں ساڈی ویڈیو کو انشاءاللہ اینڈ تک دیکھے، اج دا جڑا ساڈی ویڈیو دا سین ہے انشاءاللہ تواڈے دوستاں دے کو پیش کرن دے پے۔ ویڈیو شروع کرن تو پہلے ساڈے یوٹیوب چینل تے فیس بک پیج شعیب الطاف نیج آفیشل کو سبسکرائب تے فالو کرو، تے ول شروع کرن اج دی مزیدار ویڈیو۔ سنگت اج موسم دی صورتحال بھی یہ بھی بڑی کھڑی، اج گرمی سارے کول ہے کنا، سویر سویر دا ٹائم ہے، ہوا گھلی کھڑی ہے، تے ول 12 ایک جیں تھینے ویندے تے گرمی وچ سارے کول عروج تے پہنچ ویندی ہے، تے حالی فی الحال تے ہوا گھلی کھڑی، حالی موسم وی بھی بڑا کھڑا ہے۔ Thank you.
हाँ रोटी खा। ਕਦਮ ਤਰੇ ਪਰਸੈਂਟ ਹੈਲਥ ਮੈਟਰਿਕਸ ਆ ਗਏ आ गया।